بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ لکھاں کروڑاں درود سوہنے کملی والے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے، آپ دی آل تے، تے آپ دے صحابہ تے۔ ناظرین، میں وسیم حیدر علی، PhD Punjabi سٹوڈیو توں اج پنجاب کلچر ڈے the programme لے کے حاضر ہاں۔ اج پنجاب دی رہتل ڈے، پنجاب دی رہتل دا دن ہے اور اج بڑے سارے مہمان لاج محل وچ بلائے گئے نیں۔ لاج محل ہارون آباد دے قریب اک بڑی زبردست قسم دی بلڈنگ بنی ہوئی ہے تے اوس بلڈنگ دے وچ ایہہ پروگرام منعقد کیتا گیا ہے۔ تسی کہہ لو اچیچ کار جیہڑے نیں، اوہ نیں ملک اختر ضیاء صاحب، چوہدری اختر ضیاء صاحب، جنہاں نے ایہہ پروگرام دا انعقاد کروایا ہے۔ تے اج اس پروگرام دے مختلف مہمان تشریف لیا رہے نیں۔ DSP صاحب، جیویں تہانوں اگے دکھایا گیا ہے یا تہانوں وکھا رہے ہاں، مختلف پروگرام دے وچ مہمانانِ گرامی تشریف لیا رہے نیں۔ DSP صاحب آئے نیں، اپنے DO صاحب، چیف ایگزیکٹو آفیسر محترمہ شاہدہ حفیظ صاحبہ، تمام مہمانانِ گرامی تشریف لیا چکے نیں اور پروگرام دا باقاعدہ آغاز ہون جا رہیا ہے۔ اور ایہہ پروگرام، اج دا پروگرام جیہڑا ہے، چڑھدے پنجاب تے لہندے پنجاب دی رہتل، اوہدی تہذیب وکھائی جا رہی ہے۔ ناظرین، اگرچہ اسی اج دی دور، اج دی جدت نے ساڈی ایہہ تہذیب ساڈے کولوں کھوہن دی کوشش کیتی ہے، لیکن فیر وی ساڈے دل وچ اج دی تہذیب، اج دا اوہ کلچر ساڈا جیہڑا پرانا ہے، اج وی ساڈے دل دے وچ اوویں ہی جیہڑا ہے اوہ دل دے وچ سمیٹے ہوئے ہاں اسی، اور اج اونج ہی اسی اوویں اوہناں نال اسی محبت کر رہے ہاں۔ اج دا پروگرام دا انعقاد آؤن والیاں نسلاں جیہڑیاں نیں، ساڈے جیہڑی نیو جنریشن ہے، اوہناں نوں وکھاؤن واسطے کہ ساڈی تہذیب، ساڈی ثقافت کوئی عام ثقافت نہیں، بلکہ اک رچ رہتل ہے اور بڑی عظیم رہتل ہے، اور اس رہتل دے نال ساڈی شان ہے اور ایہدے نال ساڈی آن ہے۔ ایہناں بچیاں نوں تاکہ پتہ لگ جائے کہ ساڈی کنی رچ جیہڑی ایہہ رہتل ہے۔ اور ناظرین، تہانوں وکھاؤندے ہاں کہ کس شان دے نال اج ساڈی ثقافت دا دن منایا جا رہیا ہے۔ دیہاڑے تے اسیں اپنے سارے پروہنے تے پروہنیاں نوں جی آیاں نوں کہندے ہاں۔ اس پروگرام مناؤن دا مقصد اپنی ثقافت نوں اجاگر کرنا تے اک دوسریاں دے نال اپنیاں اکھاں شیئر کرنا۔ ساڈے وڈیاں نے جیہڑے منظر اپنی تہذیب دے حوالے نال دیکھے سن تے اوہناں ریتاں تے رسماں تے رواجاں نوں ورتیا سی، ساڈی نویں نسل اوہدے توں بالکل الگ ہے۔ اوہناں نے اوہناں چیزاں نوں نہیں دیکھیا۔ ساڈا اس پروگرام تے اکٹھ دا مقصد ہی ایہہ ہے کہ ساڈے اوہ بزرگاں نے اپنیاں رسماں تے رواجاں نوں جیہڑا دیکھیا، اوہ اسیں نویں نسل نوں دکھائیے تے ایہدے وچ سکون جیہڑا ہے نا، اپنی زندگی چ لے کے آئیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حکومت پنجاب ولوں ثقافتی دن منان دا حکم، اوہدی تعمیل محکمہ تعلیم ولوں ہارون آباد دے ڈپٹی DO دی سرکردگی چ ساڈے ضلعے دا پروگرام ایتھے منعقد ہو رہیا ہے۔ نسل نو نوں بزرگاں دی روایات تے رواج دے متعلق آگہی دین واسطے کہ اوہ اپنے ثقافت توں، اپنی دھرتی دی مٹی توں، اپنے بزرگاں دی روایات توں آگاہ ہون، ایہہ کاوش کیتی جا رہی ہے۔ ایہہ بہت ہی قابل قدر کاوش ہے ہارون آباد دی ساری ٹیم ولوں۔ میں ایہناں دا شکریہ وی ادا کردا اور ایہناں نوں مبارک وی دینا کہ تمام لوکاں نوں ایتھے اکٹھا کیتا، تمام آفیسرز نوں وی۔ اللہ تعالیٰ ایہناں دی اس کاوش نوں قبول کرے اور نسل نو بزرگاں دی پیروی کرے۔ شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ ناظرین، میں وسیم حیدر علی، PhD Punjabi سٹوڈیو توں۔ پنجاب کلچر ڈے they حوالے نال اج دا پروگرام منایا جا رہیا ہے تے اج ساڈے نال موجود نیں تحصیل ہارون آباد دے اسسٹنٹ کمشنر جناب چوہدری فضل الرحمان صاحب اج ساڈے نال موجود نیں تے چڑھدے پنجاب تے لہندے پنجاب نوں اپنے جذبات دے بارے چ آگاہ کرنگے کہ پنجابی کلچر دے حوالے نال اوہ دل اندر کی جذبات رکھدے نیں۔ سر، السلام علیکم۔ وعلیکم السلام، بسم اللہ۔ سر، پنجابی کلچر دے حوالے نال تسی کی جذبات رکھدے ہو؟ دیکھیے، آج ہم یہاں پنجابی کلچر ڈے منا رہے ہیں۔ ایک تو گورنمنٹ کی طرف سے آفیشل انسٹرکشنز بھی ہیں، اور دوسرا مجھے خود ذاتی طور پر اس طرح کے کلچرل ایونٹ کا بڑا شوق ہے۔ آج ہم نے یہاں پہ کلچر ڈے منایا ہے، یہ اس چیز کی غمازی کرتا ہے کہ جو چیزیں وقت کے ساتھ ساتھ بدلتی ہیں اور جن چیزوں کے بدلنے کی وجہ سے کلچر پہ جو تبدیلی آتی ہے، وہ تبدیلی کی وجہ سے بہت سی چیزیں ہم بھول جاتے ہیں۔ یہ ایک ریمائنڈر ہے کہ کلچر کے وہ اقدار، وہ ویلیوز جو بھول گئے ہیں، وہ واپس ہمارے معاشرے میں آ جائیں۔ سر، بہت شکریہ سر۔ سر، اک کوئسچن تھوڑا جیہا ہور کراں گا کہ چڑھدے پنجاب وچ پنجابی زبان بطور لینگویج پڑھائی جاندی اے۔ تہاڈا کی خیال اے، ساڈے پنجاب وچ پڑھائی نہیں جا رہی، تسی کی کہو گے اس بارے وچ؟ دیکھیں، یہ ایک سائیکولوجیکل ڈیزیز ہے جسے ہم کہتے ہیں انفیریئرٹی کمپلیکس۔ جو شخص اپنے کلچر سے محبت نہ کرے، جو شخص اپنے زبان سے محبت نہ کرے، وہ یہی سمجھا جاتا ہے کہ وہ انفیریئرٹی کمپلیکس کا شکار ہے۔ وہ دوسرے سے اتنا زیادہ متاثر ہے کہ وہ اپنے آپ کو، اپنے وجود کو بھول گیا ہے۔ میری نظر میں اپنی زبان کو سمجھنا، اپنی ثقافت کو سمجھنا، اپنے معاشرے کے اقدار کو سمجھنا، ان کے مطابق زندگی گزارنا، یہ ایک اچھے انسان کی اور ایک میرے خیال سے ایک نیچرل ہیومن کی ڈیمانڈ یہ ہوتی ہے۔ سر، بہت شکریہ، thank you جی، مہربانی۔ ہاں جی، ساڈے نال موجود نیں ڈی ایس پی صاحب، چوہدری شمس صاحب، تے جناب نوں ریکویسٹ کراں گا کہ اج دے حوالے، چوہدری شمس خان صاحب، سوری۔ شمس خان جی، چوہدری۔ اچھا، شمس خان صاحب میرے نال موجود نیں۔ سر، ساڈے واسطے تسی اج ساڈے چوہدری ہو جی، تے ساڈے پردھان ہو، ساڈے چوہدری ہو، تے جناب نوں ریکویسٹ کراں گا اج دے حوالے نال اپنے جذبات دے بارے سانوں آگاہ کرو جی۔ جی ماشاءاللہ، بڑا اچھا اج دا پروگرام سی، بڑا مزہ آیا پروگرام دیکھ کے۔ اللہ تعالیٰ ساڈے اس کلچر نوں سلامت رکھے اور ساڈے اس سوسائٹی دے وچ، اس معاشرے چ اس کلچر نوں میری تے بڑی خواہش ہے کہ دوبارہ لے آوے، اور ایہہ تسی اسی رل کے ہی ایہنوں دوبارہ لیا سکدے آں۔ میں دیکھیا ہے، میں you N او چ وی رہیا، کافی ملکاں دے وچ رہیا، میرے کافی دوست نیں غیر ممالک دے وچ وی، لیکن جدوں وی اوہناں نال اسی دیہاتی کلچر دی گل کردے آں، یقین کرو اوہناں دیاں آہواں نکل جاندیاں۔ اوہ کہندے نیں، "یار، ایہہ جتنے وی خوبصورت ملک نیں، ساڈے پنجاب نال یا ساڈی دھرتی نال ایہہ نہیں رلدے۔ سانوں اپنے وطن دی مٹی دی، اس پنڈ دی جیہڑی یاد ہے، اوہ بڑی ستاؤندی ہے۔" تے اللہ تعالیٰ سب نوں اپنی حفظ و امان چ رکھے جی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ بہت شکریہ سر، thank you. امبر دا میں بوہا کھول کے ویکھاں گا، رب دے نال پنجابی بول کے ویکھاں گا۔ اج دا پروگرام جناب اختر ضیاء صاحب، ڈپٹی ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر، جناب دی مرہون منت ہے۔ آپ نے جیہڑی انتھک محنتاں، آپ دیاں کوششاں، آپ دیاں کاوشاں جی، آپ جی دی کاوشاں دے نال اج دا پروگرام انتہائی خوبصورت ہویا۔ آپ جی نوں اج اسی ریکویسٹ کراں گے کہ ساڈے چینل نوں آپ کچھ نہ کچھ اپنے جذبات دا اظہار فرماؤن اج دے پروگرام دے حوالے نال۔ سر، السلام۔ بہت شکریہ، تسی تشریف لیائے۔ ساڈے اس پروگرام دا مقصد اپنی نئی نسل نوں اپنے پرانے رسماں تے رواجاں تے کلچر توں آگاہی دینا ہے۔ جس طرح کہ اک شعر ہے کہ بچپن اج فیر چیتے آیا، لوں لوں رویا، جی گھبرایا، یاد آئے مینوں ریت دے کوٹھے، یاد آئی اوہ کاغذی کشتی تے یاد آئے اوہ نکے بیلی، ہن تے ہو گئی سنج حویلی، کتھوں لبھاں ہن میں بچپن تے کیویں موڑ لیاواں۔ اسیں اج اس بچپن نوں موڑ کے لے کے آئے ہاں۔ زبردست سر۔ تے اپنی ساری تحصیل تے بلکہ ضلع بہاول نگر دے سارے لوکاں دا اکٹھ کیتا ایتھے لاج محل دے اندر، جیہدے وچ مختلف شعبہ ہائے زندگی دے لوکاں نوں بلایا تے اوہناں نوں اوہناں دے ماپیاں نال ملایا۔ تے اوہناں دے ماپے جیہڑے رسم تے رواج تے جیہڑے اوہ انگ رکھدے سی اپنے اس زندگی دے اندر، اوہ ساریاں چیزاں اج اسیں پورے ضلعے دے ذریعے اپنے پنجاب تے پاکستان نوں دکھا رہے ہاں۔ امید ہے کہ اسیں اپنے اوہناں چیزاں دے نال سکھ پاواں گے۔ شکریہ۔ بہت شکریہ سر۔ اج ساڈے اج دے پروگرام دی کمپیئرنگ کرن والے سر چوہدری عبدالرزاق جوئیہ صاحب، جناب نے بڑا دل نوں سرور دتا پنجابی بول کے تے پنجابیاں دے دل وچ ٹھنڈ پائی۔ اوہناں نوں پچھدے ہاں کہ پی ایچ ڈی پنجابی سٹوڈیو نوں اوہ کی اپنے جذبات دا اظہار کرن گے کہ اج دا دن کیویں دا پایا اوہناں نے، کی پنجابی کلچر دے حوالے نال کوئی گل بات ساڈے نال کرن۔ میں تے خود مطلب پنجابی پرچارک ہاں اور پنجابی دا شاعر وی ہاں۔ جی جی سر۔ اس واسطے پنجابی نال میری بڑی والہانہ قسم دی محبت، پیار اور جڑت ہے۔ تے اج دا پروگرام، اگر اس قسم دے پروگرام ہوندے رہن تے ضرور میں توقع کرنا کہ پنجابی تے ہور ترقی کرے گی اور اس پنجابیت نوں اگے پھیلانا چاہیدا ہے، اس نوں ٹورنا چاہیدا ہے کہ ساڈے معاشرے دے وچ ساڈی جیہڑی تہذیب، ساڈا کلچر، جیہڑی ساڈی ثقافت ہے، ساڈی جیہڑیاں رہتل دیاں چیزاں نیں، اوہ آہستہ آہستہ گم ہو رہیاں نیں، اوہ تھلے آ رہیاں نیں اور دوسریاں تہذیباں جیہڑیاں سامراج دیاں تہذیباں نیں، اوہ ساڈے تے یلغار کردیاں پئیاں نیں اور اوہناں دے تھلے آ کے تے ساڈی تہذیب دم توڑ رہی ہے، جی، مکدی جاندی ہے۔ اس تہذیب نوں اسیں اگر زندہ کرنا ہے تے سانوں اس قسم دے پروگرام ضرور کرنے پین گے۔ ایہہ ساڈے وزیر اعلیٰ دا اک بہت احسن اقدام ہے، بہت چنگا کم ہے کہ اوہناں نے اس قسم دے پروگرام شروع کیتے، اور میں توقع کرنا کہ اک دن ایہہ جیہڑا پروگرام اگر چلدا رہیا اور آن والیاں حکومتاں اس پروگرام نوں تھوڑا جیہا پروموٹ کردیاں رہیاں، تے اک وقت آوے گا کہ عید تے بقرعید تے جیہڑے ہور دوسرے ساڈے تہوار نیں، اوہناں تہواراں نالوں ایہہ اگے لنگھ جاوے گا۔ اور ایہنوں اگے ٹپنا وی چاہیدا کہ ساڈا کلچر پنجابی اے، ساڈی رہتل بہتل پنجابی اے۔ بس میں ایہی آکھاں گا کہ پنجابی نوں پروموٹ کرو، پنجابی دا حق دیو، سکولاں دے وچ بچیاں نوں پنجابی پڑھاؤ، پنجابی آپس دے وچ بولو۔ جیہڑا بندہ پنجابی بولے گا، جیہڑی اپنی ماں بولی بولے گا، جیہڑے اپنی مٹی اور اپنی دھرتی دی زبان بولے گا، اوہ فصیح الزبان ہووے گا، ہر زبان تے اوہ حاوی ہووے گا۔ اس واسطے پنجابی نوں پروموٹ کرو، پنجابی پڑھاؤ، پنجابی لکھاؤ اور پنجابیت نوں اگے لے کے چلو۔ پنجابی اک اوہ قوم اے جیہڑی سب توں دلیر، سب توں کامیاب اور سب توں ذہین قوم اے۔ انڈیا دا پنجاب چھوٹا جیہا پنجاب اے، لیکن اوہدا 60% ریونیو صرف اس چھوٹے جیہے پنجاب دے وچوں ہو رہیا اے۔ اور ایسے طرح ہی ساڈا پنجاب، لہندا پنجاب، ایہدے وچ وی اوہی اگر پنجابیت آ جاوے، تھوڑی جیہی پنجابی دے نال موڈھا لایا جا، حکومت موڈھا لاوے، تے اسیں پورے پاکستان نوں سارا کجھ دے سکنے آں اور سر تے رکھ سکنے آں اوہناں نوں۔ بڑا بڑا دھنیواد، بڑی مہربانی۔ سر، بہت شکریہ۔ جو تسیں گل کر رہے سی کہ تسیں پنجابی دے شاعر وی ہو تے PhD Punjabi سٹوڈیو نوں تسیں اپنے کوئی دو شعر جیہڑے آ اوہ دیو تاکہ ویکھن والیاں دے سینے ٹھنڈے ہون جی۔ پت سی پنجابی دا تے ماردا انگریزیاں۔ جی جی۔ پت سی پنجابی دا تے ماردا انگریزیاں، تے پیو دا چونک وچ کڈھدا جلیبیاں۔ واہ واہ۔ او تھوڑی تھوڑی سکھ لیندوں گل نہیں سی پترا، بولنے دا ول تینوں آؤنا نہیں اے ستھرا۔ جی۔ تے ساری وی جے سکھنی اے سکھ سکھ لیا جے، تے فیر بھاویں کتیاں نوں ڈاگ شاگ کہیا جے۔ کہیا جے، صحیح گل۔ تے وچ انگریزی کہندے لپٹاں نیں ڈاڈھیاں، تے فتو نے سی گل دسی مینوں وچ واڈھیاں۔ جی جی۔ تے سکے سوہرے ایہدے وی ولایت وچ رہندے نیں تے فتو ہوری ساڈے نال کھالیاں تے بہندے نیں۔ بہندے نیں۔ تے بہت شکریہ جی۔ بہت شکریہ سر، بہت شکریہ جناب دا، بہت مہربانی۔